نوجوانوں جڑے ویلے کربلا دے میدان چ قادیاں دا قافلہ جا رہا قیدی بنا کے نبی دیاں شہزادیاں نو لے کے جا رہے حضرت امام زین العابدین نے ویکھیا ایک قصائی بکری پیا ذبح کر دے امام زین العابدین دی اکھاں چ تھروے آ گئے فرماتے نے او قصایا اے بکری نو پانی پلایا یا نہیں پلایا کہن لگا جی میں نو مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائے انہوں میں پانی بھی پلائے انہوں میں پٹھے بھی کھلائے نہیں زین العابدین فرمان لگے کتنے ظالم و کفی ہو او جانوران پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر چھڑے آج میری ملت نوجوانوں ایسا صبر 71 لاشاں دا ڈھیر تے بیگانی ایک بھی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے بیران دیا لاشاں کھبے بانجے تے بتیجیاں دیا پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے گھڑیر چکھلو کے نا تے ڈولے نہیں آسمان والوے کے پچھے راضی ہیں نہیں سمجھتے آسان کرنا پتران دیا لاشاں چکھلو کے پچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے تو راضی ہے عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی میں اصغر دے کے بھی راضی عباس دے کے بھی راضی میں سکینہ روندی بیخ کے بھی راضی عرض کی دیا اللہ تو راضی آباد آئی ارجوی الہ ربی کی راضیتا مردیا اللہ نے فرمایا میری رضا چاہنے والے آؤ تو تے میرے نات مر چلے ہیں میں تیرے تیرا دیا جڑا قیامت تک تیرے نات مر جائے میں اودے تے بھی راضی اللہ ہو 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 ارجعی الہ ربک راضیتا مردیہ بکھو کربلا چکڑا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی مڈی حسین لا کے دین نانے دا ویکدہ ہی لے لے آئے ایک کربلا اوے جڑی امام حسین نے ویکھی پر میں تو نے تھوڑا جدد تذکرہ اس کربلا دا سناون لگا جڑی حسین علی مقام دے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے ویکھی ساڑھے کو 2 چشمدید گواہ نے کربلا دے ایک تاریخی واقعات نہیں ہیں بھائی ساڑھے کو 2 گواہ نے ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین ساڑھے کو 2 گواہ نے کربلا دے میدان دے امام زین العابدین فرما دینے کہ ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا سے مکہ آئے 450 کلومیٹر دا سفر کر کے فرما دینے مکہ تو ٹوریا تے کربلا آئے پیاسا برداشت کی تیاں پکھا برداشت کی تیاں قربانیاں دیتیاں قیدی ہو کے کوفے گئے ابن زیاد نے سانو دمشق ملک شام بھیجیا یزید دے قید خانے اچھ قید رہے تو یزید نے مڑ جدو مدینہ جاون دا سانو دیتا نہ کہ جاؤ پیغام کہ تسی مدینہ چلے جاؤ تے آپ فرما دینے سی کربلا تو مڑ مدینہ آئے فرما دینے مدینہ تو لے کے مدینہ آمد تک 6 مہینے لگ گئے آپ فرما دینے ان 6 مہینے اتنے امتحانات اتنے مصائب دے بعد بھی میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹتا نہیں بیکھیا آج کربلا والد کربلا دے بعد پہلا پیغام امت دے نام پہلا پیغام جے لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آن حافظ ابو بکر صاحب جتھے عورتاں وین کر دیا نا جنہ موقعوں تے عورتاں وین کر دیا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی سی سبحان اللہ حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ کو لوگ کنتھے نے پوچھا کہ کربلا چی امام حسین نو کتنے زخم آئے کو کہندہ 72 کو
کو کہندہ 82 تے کو کہندہ 103 تسی حسین دے پوتے ہو تسی دسو کتنے امام علی رضا رون لگ پہ تے رو کے فرما دینے چنگی گل جے نہ پوچھیں انہیں عرض کی تھی تسی نہ دسو تے کون دسے گا امام علی رضا نے رو کے فرمایا کربلا جو میرے دادے حسین اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے اس صرف ظاہری تیران تے تلواران تے نیدیاں دے زخم نہیں سن کچھ باتیں نے اکبر دا بھی زخم اصغر دا بھی زخم قاسم دا بھی زخم عباس دا بھی زخم سکینہ تے سغرا دا زخم اور زینب نو کلیاں چھڑ کے جاوان دا زخم تے مدینہ چھوڑن دا زخم کو چھوٹے سن کربلا دے میدان دے بعد واقعہ کربلا دے بعد جنہاں نے امام علی مقام نو دفن کیتا نا قبر انور امام زین العابدین جدو یزید دے دربار چو واپس آئے تو پینڈ والے کٹھے ہو کے زیارت کرنے آئے انہاں عرض کی تھی حضور ایک گل پوچھنا چاہنے ہیں فرمایا پوچھو آپ نے عرض کی تھی گئی حضور جدو اساں امام علی مقام نو دفن کرنے لگے سنا تے آپ دے جسم تے کچھ زخم تے اوسن جڑے کربلا دے میدان جائے مگر کچھ زخماں دے نشان جڑے بڑے پرانے نشان سن حضور او کا دے زخماں دے نشان سن امام زین العابدین رون لگ پہ آپ نے فرماؤ تلواراں تے نیزیاں دے زخم نہیں سن حضور وہ پرانے زخم پھر کتھوں آئے آپ نے فرمایا جدو مدینے ادھی رات ہوندی سی نا تے میرے ابو حسین بوریاں دانیاں دیا اٹھا کے نا تے مدینہ دے غریبان دے گر رات نو چھوڑ کے ہوندے سن بوریاں چک چک کے نشان کر گئے سن واہ حسین میں تیری سخاوت تو صدقے جاؤں فرمایا انہاں بوریاں دے نشان سن جڑیاں رات نو اٹھا کے بابا جان غریبان دے گھر چھوڑ کے آندے سن اسی آج 10 روپے غریب نو دینے ہوما تے تصویر کھچ کے فیس بک تے پہلے دینے میں کسی غریب نو 10 روپے دیتے اس ساری زندگی بوریاں اٹھا کے ادھی رات ویلے غریبہ دے گھر چھوڑ کے آندے رہے ابھی حسین دا کردار لوگوں نو پتا ہونا چاہیے میری ملت نوجوانوں حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھیا امام علی مقام گھوڑے تو زمین تے کتنی دیر چاہے آپ نے فرمایا 9 دقیقہ فرمایا 9 منٹ لگے انہیں عرض کی تھی حضور گھوڑے تو ڈگ دیا تے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی حضور کتھے سا فرمایا 9 منٹ تک یزیدی امام علی مقام نو اپنے نیزیاں دیا نوکاں تے چوکے پھر دے رہے ایک دوسرے وال سٹتا سی تو دوسرا تیسرے وال سٹتا سی سوچ کر بلا دے میدان چی امام حسین دے جسم تے پھر کتنے زخم نیزیاں دے آئے ہوں گے اس ویلے پتہ نہیں امام علی مقام دی بیٹی سکینہ کیویں روندیاں ہوں گی اس ویلے امام زین العابدین تے سیدہ شہربانوں تے سکینہ تے زینب دا کی حال ہوتا ہوئے گا امام علی مقام دی شہادت دے بعد یزیدیہ نے امام حسین دے خیمہ نو اگاں لگا دیتی اگ لگا دیتی اثر دی نماز دا ویلا تو سیدہ زینب خیمے جو بیٹھ کے نماز اثر پہ ادا کر دی ویر دی لاش دے گھوڑے پہ دوڑ دینے تے وہ اثر دی نماز پہ پڑھ دی سیدہ سکینہ خیمے دے بار کھلو کے بابا بابا کہہ کے رو رہیاں ایک یزیدی ظالم گزریا تے سیدہ سکینہ دے کنہ چوں والیاں کھچ کے لے گیا وہ بالیاں سن جڑی پچھلی چھوٹی عید امام علی مقام نے پہنائیاں سن سیدہ سکینہ دے کنہ چوں خون دا فوارہ نکلیا دوڑ کے پھوپھو دے خیمے چ گئیاں تے جا کے کہہ دیا پھوپھو امی اب دیکھو میرے کنہ چوں خون نکل گیا کہ یزیدی میری بالیاں اتار کے لے گیا سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی پکڑ کے سینے لگایا تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی تے پیش کر کے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو پانی وال ویکھ کے تے ویر دی یاد آگئی ہٹا کے کہنے لگیاں جا بی بی پانی لے جا جدہ حسین ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کلو پانی نہیں پیتا جاندہ عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں سیدو خون دے کے اپنا کربلا چ حصہ پا گیا میرا پانی قبول کرو میرا کربلا چ حصہ پیجے سیدہ زینب نے پانی دا پیالہ چکیا پیالہ لے کے جڑے ویلے سیدہ فرما دیا نے میں نے خیال آیا میں زین العابدین پانی پلا کے آؤں فرما دیا میں پیالہ لے کے زین العابدین دے خیمے چے آ گئی چمڑے دے بستر تے امام زین العابدین بے ہوش نہیں سر چکے گودی چ رکھیا فرما دیا اکھاں کھول یتیم ہو گیا ہے پیالہ لبانا لگایا زین العابدین اکھیاں کھول کے فرمانے لگے پھپھی اماں تو پانی پیتا یا نہیں پیتا
فرماتیاں تو چھوٹا پہلے تو پی لیں کہنے لگے پپی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو سیدہ زینب فرماتیاں میں پیالہ سکینہ دے لبنوں لگایا کہنے لگی پپی اماں کہ پانی پلانا ہے زین العابدین ویر نو پلا دیو بخار نال پیا تپدا ہے فرما دیا کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ پانی دا پیالہ پھڑیا کربلا بل دوڑ پئی سیدہ فرما دیا سکینہ کتے چلی مڑ کے کہن لگی پھوپھی اماں کہ پہلے چھوٹی ہی پینا ہے میں اصغر نو پلان چلی اوتے میرے نالوں بھی چھوٹا ہے سیدہ زینب دی چیخ نکل گئی سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی زمین تے ڈل گیا سکینہ پیاسی رہ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی آؤ نیازہ فرما دینے اے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا او بیٹھے آئے من رضائی دنیا یتنو پیاسے ترے گئے او دین دنی دے سوائی سیدہ زینب چوکے تے خیمے چلے جائے نوجوانو ادھر مغرب دی نماز دا بیلا ہو گیا تے سیدہ زینب تھپکی دے کے تے سکینہ نو سلا رہی ہیں خبریں کتنے دن دی بھوک تے پیاس تے کتنے دنوں دے دکھ سن سیدہ سکینہ دی تھوڑی جی آنکھ لگی تے سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی مغرب دی نماز پڑھ کے نا تے آپ فرما دیا میں سارے نو خیمے چ کٹھا کر لیا تے آپ فرما دیا میں کٹھا کیتا تے میں غور کیتا وچ سکینہ کوئی نہیں آپ فرما دیا میرا کلیجہ کھم گیا کہ سکینہ کتے گئی آج جو پہلی رات ہے جڑی سکینہ تے زینب نے امام حسین دے باج گزارنی لمبی رات بھی چھوڑے والی گزری سہ بریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا دی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو ڈھونڈنا شروع ہوگی کدے ایک خیمے کدے دوسرے چ سڑے ہوئے خیمے چ جانیاں فرما دیا سکینہ نظری نہیں آ رہی آوازہ دے دیا سکینہ بیٹھی سکینہ کتھے میں فرما دیا رات دا اندھیرا گہرا ہو گیا عشاء دی نماز دا وقت ہو گیا سکینہ کتنے نظری نہ آوے فرما دیا اچانک میرے دل چ خیال ہے تو میں کربلا دے میدان وال اندھیرے چ دوڑی فرما دیا آ کے بیکھیا تیاں والے ہو سیدہ زینب فرما دیا میں بیکھیا سکینہ امام حسین دی اللہ تعالیٰ جفا مار کے لٹی سیدہ زینب آواز دے کے فرما دیا سکینہ کی بھی کرنی ہے کہنے لگی پھوپھی اماں نہیں دا اسی تے تو انہوں پتہ نا میں بابا دے سینے تے سونی ہوں سینے تے سون آئی فرمایا سینے تے سون والی ہے قدمہ چ کیوں لیٹی ہے کہنے لگی پھوپھی اماں سینہ تے تیرہ نہ چلنی ہو گیا سینہ تے ملے آئی نہیں تے بابا دے قدمہ چ لیٹ گئی سیدہ زینب چکے خیمے ملٹوڑیاں تے سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے چ پھر جاواں گے یہ وعدہ کرو رو سینے تے سلان آیا کرو گے امام حسین دی لاش پھڑ گئی اولاداں والے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مانو دے جے اے ہن محفل سنن آئے ہو گھر جانا ہے نا دیکھو تیاں جاگ دیا ہون گی کہ میرا بابا اجے نہیں آئے میرے ابو نہیں آئے میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش میں کی لوگ پانی پلا رہے میں پوچھے بچی نو کی ہویا لوگ کہنے لگے اسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد ہونا ہے بچی نے بابا جاندہ دیکھا بے ہوش ہو گئی میں نو خیال آیا اے ابو نے 2 سال بعد آئی جانا ہے اے حال ہے او دا کی حال ہویا بے گا جنہوں پتا سی میرے بابا آنا ہی کوئی بھی او کربلا دے میدان چ دکھاں چ کنج روئی ہوئے گی میری ملت نوجوانوں رات گزری جی میں گزری آؤ میں تو 11 محرم دی گل سنا یزیدیاں نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کر کے نا تو دا گوشت بنا کے سالن پکایا دوپہر ویلے جدو کھاما لگے نا سارا سالن خون بن گیا شدید بدبو آ رہی ایک یزیدی آ کے امام زین العابدین نو کوڑا ماریا تو کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن بنایا ہے ہن لشکر دے کھانے دا ویلا ہے تو سارا سالن خون بن گیا ہے صبح دی ساری محنت ضائع ہو گئی
آپ نے فرمایا میرا کیڑا اونٹ ذبح کیتا جے؟ کہنے لگا وہ جڑا اونٹاں دی قطار وچ 5ویں نمبر تے کھڑا سی۔ زین العابدین چیخ مار کے روپے تے فرمان لگے ظالموں کیوں ذبح کیتا جے؟ اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینیوں آیا سی، اکبر مدینیوں آیا سی۔ فرمایا اللہ دی ہن فطرت دے قانون اے کہہ رہے ہیں کہ ہن رب نے ساڈا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا، تو سانو جتنا ذبح کرنا سی کر لے، ہن واریاں تواڈیاں آ گئیاں، ہن امتحان ساڈے مک گئے تہاڈے شروع ہو گئے۔ میری ملت دے نوجوانوں 3 دن کربلا دے میدان چ یزیدی رہے، 3 دن دے بعد جدوں انہاں نے اپنی لاشاں ظالمہ دفن کر لیاں، پر امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں انہی کربلا دے میدان چ بکھریاں پئیاں نے۔ اچانک ابن سعد دی آواز آئی تو نے آکھیا انہاں نو گرفتار کر لو تے قیدی بنا لو۔ امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنائیاں گئیاں۔ ایک روایت دے مطابق امام زین العابدین دی عمر مبارک اس ویلے 13 سال سی، 13 سال دی عمر ہوئے تے انہیں دکھ اونٹاں تے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا گیا۔ او جڑا پچھلا اونٹ سی نا سب تو او دے تے سیدہ سکینہ دے بیٹھن دی واری آئی۔ امام زین العابدین دے ایک ہاتھ چونٹاں دی مہار تے ایک ہاتھ چ امام حسین دے سر والا نیزہ، باپ دے سر چ خون پتر دے چہرے تے پیا ڈگ دے۔ زین العابدین کدے بابا ول ویکھدے نے، کدے او پردہ دار رسول اللہ دیاں دھیاں ول ویکھدے نے، نالے روندے نے۔ چھوٹی جی عمر کیڑے امتحان آ گئے، پیدل ٹرنا ہے، کوفے تک جانا ہے۔ میرے امام علی مقام دا پتر جدو ٹریا نا، نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب دن بن کے شام والے جدوں چلی تب گیا سی عرش خدا دا، نالے قبر رسول دی حلی۔ نوجوانوں جڑے ویلے کربلا دے میدان چ قادیاں دا قافلہ جا رہا، قیدی بنا کے نبی دیاں شہزادیاں نو لے کے جا رہے، حضرت امام زین العابدین نے ویکھیا ایک قصائی بکری پیا ذبح کر دے۔ امام زین العابدین دی اکھاں چ تھرو آ گئے، فرماندے نے او قصایا اے بکری نو پانی پلایا یا نہیں پلایا؟ کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے، جانور ذبح کریے پانی پلا کے کری دے، انہوں میں پانی بھی پلائے، انہوں میں پٹھے بھی کھلائے نے۔ زین العابدین فرمان لگے کتنے ظالم و کوفیوں او جانوران پانی پلا کے ذبح کر دے ہو، سانو پیاسا ہی ذبح کر چھڑے آج۔ نوجوانو امام زین العابدین روتے جا رہے، ایک بابا قریب آکے کہنے لگا پترا رونا۔ فرمایا بابا میں کیوں نہ رواں؟ اللہ نے قرآن جب فرمایا بابی تدعینا من الحزن، اللہ دے نبی یعقوب دا ایک یوسف بچھڑیا، باپ دی اکھاں پتر دے کم چ نبی نہ ہو گئیاں۔ فرمایا او دا ایک یوسف بچھڑیا سی، میرے سارے یوسف بھی بچھڑ گئے نے۔ آپ نے فرمایا میں کیوں نہ رواں؟ انہیں آکھیا تو کلا قیدی نہیں بنیا، اللہ دے نبی یوسف بھی قیدی بنے نہیں۔ فرمایا قید یوسف دی قید عابد دی اجفت فرق ہزاراں، یوسف قید اکلا ہویا، میرے نال نے پردے داراں۔ جبانو سارا دن قافلہ ٹردے رہتی، امام زین العابدین ٹر کے پیران چے چھالے پہ گئے۔ وہ شہزادے مدینہ دے جنہ دکھ کدے بیکھے نہیں سامنے۔ رات ہوئی نا تے اچانک امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا۔ یزیدیاں بڑا زور لگایا، نیزہ اکھڑدا نہیں۔ ایک یزیدی امام زین العابدین نو کوڑا مار کے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں؟ امام زین العابدین ہاتھ جوڑے عرض کی تھی بابا میرے کل کوڑے ہن نہیں کھدے جاندے، بابا ٹردے کیوں نہیں؟ امام علی مقام دے لبا چو آواز ہے کیویں ٹراں؟ میری سکینہ اونٹ تو ڈگ پئی ہے۔ کیوں ڈگ پئی؟ وہ
سارا دن پچھلے اونٹ تے بیٹھی سی نا تے کدے دائیں تے کدے بائیں ہو کے تے ایڈی دور نے دے تے بابا دا چہرہ ویکھن دی کوشش کر دی پر جدو اندھیرا چھا گیا نا تے ہن اندھیرے چ ایڈی دور تو بابا نظر ہی نہ آئے تے سکینہ اونٹ تے اٹھ کے کھڑیاں ہو گئیاں کہ تیرے بابا نظر ہی آ جان ایک یزیدی جن نے اونٹ دی مہار پکڑی سونے منہ تے تھپڑ مار دیتا سیدہ سکینہ اونٹ تو ڈگ پئیاں تے ریت لیٹ کے فرما دیا نے اکبر ویرا میں نو نال لے جا آواز نہیں تے کہہ دیئے چاچا عباس میں نو نال لے جا نہ آواز آئی تے کہنے لگی بابا کوئی نہیں سنتا تسی ٹھہر جو نال لے جاؤ امام زین العابدین دوڑنے لگے بیڑیاں نہ دوڑیا نہ جاوے کہنے لگے پھپھی اماں ذرا ویکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زین قافلے دے پیچھے آئیاں ویکھیا سکینہ ریت لٹیاں ہونے نالے رو کے کہہ دیا بابا مینوں لے جاؤ میں ڈگ پئی ہوں سیدہ زین چکے لے آ کے اپنی سواری تے بٹھایا گودی تے تھپکیاں دے کے سلایا نالے فرما دیا ان گیا شالا مرن نہ اوے پیر کسے دے تے نہ خون نیوانیاں بینوا جس بین دا پیر نہ کوئی اس کی دنیا تو لینا لمبی بات نہیں کردہ کوفے دا بازار آیا تے سیدہ زینب نے سواری کوفے جو گزری اے اوہی کوفے دا بازار جتو کدے سیدہ مولا علی نہ لائیاں سن جدو مولا علی خلیفہ بن کے کوفے آئے تے اے شہزادی بن کے ابو نل گزریاں اج اوہی بازار ہے او دو ابو نہ لائیاں اج ویر نہ لائیاں او دو شہزادی بن کے اج کھیدن بن کے آئیاں او دو لوگا پھلا دیا پتیاں نے چھاور کی تیاں شہزادی آئی ہے اج لوگ کھجوراں پہ سٹ دینے کدرے قیدی تے پکھے آئے نے ایک کھجور تے چھوہارا آکے سیدہ سکینہ دی گود چ ڈگا حضرت جی سکینہ نے گودی چ اٹھا کے تے منہ چ ڈالیا سیدہ زینب منہ چ انگلی ڈال کے کھجور نکالی فرما دیا سکینہ تھوڑے دن اور صبر کر جا ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بڑھ دی رہے گی سیدہ سوڑا جا تھوڑا اور صبر کر میری ملت دے نوجوانوں کوفے دے بازار چ قافلہ گزریا اچانک نے ایک گھر جو مائی نا ایک وڈیری جی مائی سکی روٹی دے دو ٹکر تے کمر جھکی ہوئی تے لاٹھی ٹیک دی آئی نا مائی تے سیدہ زینب دے سامنے اس طرح کر کے سکی روٹی دے ٹکر پیش کر کے کہنے لگی بیٹی تو میں نو قیدن بھی لگنی ہے تے میں نو پردیشن بھی لگنی تے پکھی بھی ہومے گی تے روٹی کھا لے او زینب جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر تاجر سے جڑی آپ ایڈی وڈی سخیہ کے جدے دروازے تے ہر ویلے منگتے اندیا قطاراں رہ دیا ایڈی وڈی سخیہ کہ ایک دن امام حسین ورگے سخیہ کے آکھیا فرمایا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لے بھی جوڑ کے رکھ متھا چم کے فرما دیا سونیا میں نو انج لگدا رب میں نو دیندہ ہی ونڈن واسطے وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سے انہوں جدو مائی نے سکی روٹی دے کوفے دے بازار چا روٹی دے ٹکر پیش کیتے نا تو سیدہ زینب رون کے نا تے ایسا کر کے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں اسی صدقہ نہیں کھاندے کیونکہ سارے ساڑھا ہی صدقہ کھاندے نے سیدہ زینب تھوڑا جا کے ٹوریاں تے مائی آواز دے کے کہہ لیے بیٹی کون ہے سیدہ زینب مڑ کے فرما دیا اماں قیدی عمر نا جڑے انہاں دیاں ذاتہ نہیں پوچھی دیاں مائی کہنے لگی میں تینوں ایمیں نہیں پوچھیا میں نے تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اج پردیسہ چینے مہینے بعد ماں دا ذکر چھڑیا تے سیدہ زینب رو پئی رو کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی میں تینوں گل سناواں جدوں میں جوان سا نا تے مدینے وسدی سان تے سیدہ زہرا پاک دے گھر میں نوکرانی رہی ہاں میں سیدہ زہرا دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں سیدہ زینب مائی دے قریب آ کے نا فرما دیا اماں انہاں ویلیاں دی کو گل تے سنا مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی سان تے سیدہ زہرا میں نے پوچھا بی بی تو میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہاں کوفے دا نام سن کے سیدہ رون لگ پئیاں میں عرض کی تھی سیدہ کوفے دے نام تو روئیاں کیوں فرما دیا نے کہ بی بی میں تینوں گل تے نہیں سنا سکتی پر ایک میری گل یاد رکھی ایک دن کوفے دی گلی ہوئے گی تیری گلی چو ایک دن نا قیدیاں دا قافلہ گزرے گا جدو قافلہ گزرے نا تے انہاں پردیسیاں نو پانی پلا دے میں یہ ہویا تو انہوں نے کھانا کھلا دے بھی
مائی کہہ دیا جب میں بڑیری ہو گئی ہوں تو میں اللہ اچانک اعلان سنیا کہ گلی چو قیدی پہ گزر دینے میں نے او سیدہ دی گل یاد سی میں دوڑ کے بیکھا تے گھر چ کھاون لی کچھ نہیں سکی روٹی دے ٹکر ملے آئی لے کے آ گئی ہیں تے بی بی میں تینوں پیش کرنی ہاں سیدہ زینب روئی جا رہی ہیں تے لوگ کے فرما دیا اما انہاں ویلے دی کوئی اور بھی گل سنا نا مائی کہنے لگی جدو میں مدینے واسطی سیدہ زینب ایک چھوٹی جی بیٹی سی میں سیدہ زہرا دی بیٹی نو لوریاں دیندی رہی ہوں میں سیدہ دی بیٹی نال بڑا پیار کر دی رہی ہوں سیدہ زینب رو کے فرما دیا نے اماں میرے چوہے میں خوشبوواں نہیں ہوندیاں میں زہرا دی ہوئی بیٹی زینب مائی دیا چیخا نکل گئی رو کے کہن لگی ربا کڑے دن وخینی ایتے او نبی دیا شہزادیاں نے لوگ شرماتے حیاوانا لینا دنا بھی بازاروں چ نہیں سن لے دے اے ظالم نبی دیا بیٹیاں نو بازاروں چ لے آئے کہن لگی سیدہ میں ہے تے کوفے والی پر میں کوفی نہیں تیرے گھرانے دی نوکرانی یہ کوفے علی بدعا کرنی ہے سیدو میرے لی دعا کری جایا جے سیدہ نے جھولی پھیلا کے عرض کی تھی نیلی چھت والے اے مائی نے پردیساں وچ بازاراں چ سانے اپنا پرونا بنایا جدو ماشا دا بازار آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چ ڈگی دی روح پرواز کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے کہ رب کریں بڑے آیاں قیدی بن کے شام نو چلی آؤ او علی دیا جاوائیاں میری ملت نوجوانوں جڑے ویلے ابن زیاد